حضور نال پیار کرو بغیر سوچے سمجھے حضور نال پیار کرو. ہاں بالکل کسی دی گل نہیں حضور دی بات آوے انہاں کہ میں سنے ہی کوئی نہیں تو کی کہنا کیا جی. یہ شان دی گل آوے تو انہاں کہ او دس یار رسول اللہ جابر بن عبداللہ کی کہندے ہیں حضور جس گلی جو گزر جاندے سن گھنٹ خوشبو آندی سی دس سال کیوں جی کیوں جی. انس بن مالک کہندے ہیں میں دس سال حضور دی خدمت کی تھی. میں آکھا جناب تسا دس سال حضور دی خدمت کی تھی پھر حضور نے پسینہ بھی آیا ہونا تے دساں حضور دا پسینہ. انس بن مالک دس سال حضور دی خدمت کی تھی تے فرماندے ہیں ما شمم تو مسکن کتو ولا عطرن وفی روایت انبرن کان اطیب من عرق رسول اللہ. فرمایا کی پوچھتے ہو حضور دے پسینے دے بارے؟ نہ میں کوئی کستوری سونگی نہ کوئی عطر سونگیا نہ انبر سونگیا نہ کائنات دی کوئی اور خوشبو ایسی سونگی جڑی حضور دے پسینے نال ود کے خوشبو.